مہربانی، مہربانی، مہربانی شمس بھائی۔ اک ہور شعر کہ آپوں آل مکیندیاں، اعظم بھائی، آپوں آل مکیندیاں مک مک گئے، اسلام شبیر دا قائم اے۔ آپوں آل مکیندیاں مک مک گئے، اسلام شبیر دا قائم اے۔ اجاں قائم اے رتبہ غازی دا، اجاں مان اسیر دا قائم اے۔ اجاں قائم اے رتبہ غازی دا، اجاں مان اسیر دا قائم اے۔ حبدار دے انجم سینے تے، پھٹ ہک ہک تیر دا قائم اے۔ ناں مٹ گئے دھاڑ دے موریاں دے، قد کاٹھ صغیر دا قائم اے۔ ایہہ ہے عبادت۔ ہک انہاں دی یاد واسطے شعر ایہہ سنانا ضروری آہی کہ راہسی چانن ادب دے سورج دا، ہک شجر دی سر تے چھاں راہسی۔ توجہ ضرور چاہساں، اس شعر تے ضرور توجہ چاہساں۔ راہسی چانن ادب دے سورج دا، ہک شجر دی سر تے چھاں راہسی۔ میرا دعویٰ اے شعر پرستاں دا، ہر لفظ ٹھریندا ہاں راہسی۔ یار انجے گل دی گل نہیں پتھر تے لیک اے، ایہہ جے تائیں قائم جہاں راہسی۔ خلقت دیاں انجم ہوٹھاں تے، نادان منور دا ناں راہسی۔ میرے خیال وچ حاضری ہو گئی ہے۔ الف ابتدا میری بنا الزام لکھنی ہے۔ الف ابتدا میری بنا الزام لکھنی ہے۔ اجاں میں میم لکھنی ہے، اجاں میں لام لکھنی ہے۔ میرا مقصد حیاتی دا اجے پورا کدوں ہویا ہے؟ اجاں کوفے دا پدھ لکھنا ہے، اجاں ہک شام لکھنی ہے۔ میں ہک ہور بھائی جان دے حکم تے کہ لکھاں محفل دے دستور ویکھن، کئی مجنوں کئی منصور ویکھن۔ لکھاں محفل دے دستور ویکھن، کئی مجنوں کئی منصور ویکھن۔ کئی بیلے مجھاں چاردے رہے، کئی جان محبوب توں واردے رہے۔ کئی کنڈ تے ڈانڈاں چاڑھ بیٹھے، کئی چولا یار دا پاڑ بیٹھے۔ کئی کنڈ تے ڈانڈاں چاڑھ بیٹھے، کئی چولا یار دا پاڑ بیٹھے۔ نت کئی چولا یار دا پاڑ بیٹھے، کئی نہر پہاڑ چوں چوٹدے رہے۔ کئی چولا یار دا پاڑ بیٹھے، نت بند دروازے کوٹدے رہے۔ کئی نہر پہاڑ چوں چوٹدے رہے۔ کوئی ہیر دے ویکھ دوارے نوں، چھڈ ٹریا تخت ہزارے نوں۔ کئی لاش چناں ای تاردی رہی، کئی صغریٰ ہاکاں ماردی رہی۔ کوئی غازی ہتھ کٹوا بیٹھا، کوئی اصغر ویر کہا بیٹھا۔ کر ہتھ توں ڈھیر وسا بیٹھی، کئی کھوہ اچ ویر سٹا بیٹھی۔ اے میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ تھار سنی تے پیر سڑدن، اے میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ وچ بہاراں دے پتے جھڑدن، اے میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ وچ بہاراں دے پتے جھڑدن، اے میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ سانول بھائی، شعر ویکھنا ہے کہ زر دے سپاں دی اکھ ڈراویں توں، ٹپا ٹپا حیران بھوئیں دا۔ زر دے سپاں دی اکھ ڈراویں توں، ٹپا ٹپا حیران بھوئیں دا۔ سر دے بوٹے تے کاں پھپھڑدے نے، میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ سر دے بوٹے تے کاں پھپھڑدے نے، اے میری دھرتی دے ہیٹھ کی ہے؟ کوئی تاں ہوندا جو پچھلی راتی خاموش پکھواں دی بولی سندا۔ کوئی تاں ہوندا جو پچھلی راتی خاموش پکھواں دی بولی سندا۔ ہمیشہ سینے تے غم اسردن، ایہہ میری دھرتی دے ہیٹھ کی اے؟ شمس بھائی شعر ویکھنا اے، ریج پتراں دے لہو دا دے کے جدن پلیندن گلاب چنبے۔ ریج پتراں دے لہو دا دے کے جدن پلیندن گلاب چنبے، ایہہ اتے کریاں دے پھل نسردن، میری دھرتی دے ہیٹھ کی اے؟